من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے. درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین و امام الآخرین، امام المؤمنین و امام المجاہدین، امام القبلتین، امام الحرمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. نہایت ہی ادب اور احترام دے لائق بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ رحیم و کریم دا اس بات پہ بے حد شکر ہے کہ اس مالک نے مینوں اور تھانوں پیدا فرما کے آخری پیغمبر علیہ الصلاۃ والسلام دا امتی بنایا ہے اور نبی پاک علیہ الصلاۃ والسلام نو میری اور تواڈی ہدایت اور رہنمائی دا ذریعہ بنایا ہے. ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے. سال دے 2 مہینے اونا دی عظمت اور شان بھی بہت زیادہ ہے اور سال دے 2 مہینے مظلوم بھی بہت زیادہ ہیں. محرم الحرام دا مہینہ اے اللہ دا مہینہ ہے اور ربیع الاول دا مہینہ چونکہ اے دے اندر نبی پاک دی پیدائش ہوئی ہے 9 ربیع الاول نو اور آپ علیہ الصلوۃ والسلام دی وفات پاک ہوئی ہے 12 ربیع الاول نو. تو اس لحاظ نال محرم دا مہینہ اللہ دا مہینہ ہے اور ربیع الاول دا مہینہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیدائش دا مہینہ ہے.
یہ دونوں مہینوں کی شان بھی بڑی زیادہ ہے اور یہ مظلوم بھی بڑے زیادہ ہیں۔ شان انہاں دی اس واسطے دے کہ نبی پاک نے فرمایا شہر اللہ، محرم دا مہینہ اے اللہ دا مہینہ ہے، اور ربیع الاول دی شان اس واسطے دے کہ اے دے اندر پیراں دے پیر، اماماں دے امام، رہبر کائنات، پیر طریقت، رہبر شریعت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیدائش مبارک ہوئی، اور یہ 2 مہینے مظلوم اس لحاظ نال نے کہ جدوں محرم الحرام دا مہینہ آندا ہے ادوں بھی بدعات اور خرافات اپنی عروج تے چلیاں جاندیاں نے، اور جدوں ربیع الاول دے مہینے دا آغاز ہوندا ہے تو ربیع الاول دے مہینے اندر بھی بڑیاں بڑیاں رسومات اور خرافات آسماناں دیاں بلندیاں تک پہنچ جاندیاں نے، بلندیاں نو چھوندیاں نے۔ محرم الحرام دے مہینے اندر بھی مجلسہ اندر اور ممبر و محراب تے ساڈے تے خوب برسیا جاندا ہے، اور ربیع الاول دے مہینے اندر بھی ممبر و محراب اندر محفلاں تے جلسیاں اندر ساڈے تے خوب وار کیتے جاندے ہیں۔ محرم دے مہینے اندر یہ کیا جاندا ہے کہ آل نبی نو نہیں مندے، اہل بیت نو نہیں مندے، آل اطہار، آل فاطمہ دا ذکر نہیں کردے، جبکہ اللہ دی رحمت دے نال یوٹیوب تے فیس بک تے میرے بیان واضح طور تے موجود نے کہ اسی اہل بیت نو اپنے گلے دی مالا سمجھنے ہاں، سینے دا سکون سمجھنے ہاں، اور جڑا اہل بیت دا منکر ہے اسی انہوں لعنتی زندیق اور بے ایمان سمجھنے ہاں۔ چونکہ ربیع الاول دا مہینہ ہے، محرم دے مہینے دیاں باتاں کرنیاں مناسب نہیں، تو ربیع الاول دے مہینے اندر ساڈے تے حملے کیتے جاندے نے، اور مظلوم ہی مہینہ انہوں اگر میں کہاں دے اندر شک نہیں کہ جی اے نبی پاک دا شان بیان نہیں کردے، نعوذ باللہ وڈے بھرا جنہ نبی پاک نو سمجھدے نے، اے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عزت و عظمت نو بیان نہیں کردے، نبی پاک دا شان بیان نہیں کردے۔ تو احباب گرامی قدر ارادہ تو میرا یہ ہے کہ میں سورہ توبہ دی جڑی آیت تواڈے سامنے پڑھی ہے اس دی میں تفسیر، توضیح، ترجمہ تواڈے سامنے بیان کراں، لیکن اس تو پہلے میں تمہید دے اندر کچھ دوست و احباب دی خواہش تے میں کچھ چند سوالاں دا جواب دینا چاہنا، چند غلط فہمیاں نو دور کرنیاں چاہنا، اور چند غلط فہمیاں دا ازالہ کرنا چاہنا۔ لوگ ساڈے متعلق یہ سوال کرتے ہیں، کئی دوست احباب دے یہ سوال نے کہ جی تسی نبی پاک نال پیار کردے ہو، ساڈے بارے کہندے نے کہ اسی نبی پاک نال بڑی محبت کرنے ہیں، اور یہ اندر شک بھی کوئی نہیں کہ اسی نبی علیہ السلام نال جو پیار کرنے ہیں ایسا پیار نہ قیامت تک کوئی کردا ہے نہ قیامت تک کوئی کرے گا۔ جو پیار اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کرنے ہیں، وہ کہندے نے کہ جے تسی نبی پاک علیہ السلام نال پیار کردے ہو تے پھر جے ربیع الاول دے مہینے اندر تسی جھنڈیاں کیوں نہیں لاندے؟ ربیع الاول دے مہینے دے اندر تسی اپنے گھراں نوں سجاندے کیوں نہیں؟ اس مہینے دے اندر تسی چراغاں کیوں نہیں کردے؟ اس ماہ مقدس اندر تسی پھل چڑیاں کیوں نہیں لگاندے؟ اور تسی نبی علیہ الصلوۃ والسلام دی آمد تے خوشی دا اظہار کیوں نہیں کردے؟ اے ساڈے بارے لوگ سانو سوال کرتے ہیں، سانو پوچھتے ہیں، اور کئی دوست احباب دا یہ اشکال بھی ہے، انہوں میں دور کرنا بہت ضروری سمجھنا۔ معاشرے دے اندر دو طرح دے لوگ موجود نے، پوری دنیا دے اندر دو طرح دے انسان موجود نے۔ پہلی قسم دے لوگ وہ نے کہ جڑے یہ بات کہندے نے کہ اسی یہ چراغاں اس واسطے نہیں کردے، جلوس اس واسطے نہیں کردے کیونکہ
12 ربیع الاول دا دن یہ نبی پاک علیہ السلام دی وفات پاک دا دن ہے، اور ساڈے کول اللہ دی توفیق نال اخباراں دے ٹوٹے اسی کٹ کے رکھے نے، اور ساڈے کول اخبار دیاں خبراں موجود نے کہ اے تے ہن معاملہ شروع ہویا ہے، اج تو 10 سال 15 سال پیچھے ٹر جاؤ تے اخباراں تے ہوندا سی کہ 12 ربیع الاول نبی پاک دی وفات دا دن ہے، 12 نبی پاک علیہ السلام دی وفات ہے۔ سیانے بزرگ تشریف فرما نے انہوں نے بھی اخبار چ پڑھیا ہوئے گا کہ 12 ربیع الاول نبی پاک دی وفات ہے۔ اسی یہ بات کہنے ہاں کہ اللہ دا دین مکمل ہو چکے ہے، تو اسی ربیع الاول دے مہینے اندر یا 12 ربیع الاول نو یہ چراغا اس واسطے نہیں کرتے، جھنڈیاں جلوس دے معاملے اسی اس واسطے نہیں کرتے چونکہ اللہ دے پیغمبر علیہ السلام نے دین مکمل فرمایا، تو نبی علیہ السلام دی زندگی اندر 63 دفعہ نبی پاک علیہ السلام دی پیدائش دا دن آیا ہے، ربیع الاول دا مہینہ آیا ہے۔ کوئی دنیا دی کسی کتاب تو کوئی مولوی ثابت کرے کہ نبی پاک نے اپنا جنم دن منایا ہوئے، اپنی پیدائش دا دن منایا ہوئے، یا نبی پاک علیہ السلام دی کوئی ضعیف حدیث ہی وکھا دیتی جائے، کوئی قول نبی پاک دا وکھا دیتا جائے۔ اسی یہ چراغاں اور یہ معاملے اس واسطے نہیں کرتے کیونکہ نبی پاک علیہ السلام نے نہیں کیتا۔ پھر ساڈے بارے کیا ہوندا کہ اپنے پتراں دیاں اپنیاں دھیاں دیاں سالگرہ دیاں خوشیاں تے مناندے ہو تے تانوں نبی پاک دی پیدائش دی خوشی نہیں۔ او میرے پیارے بھائیو، اپنی اولاد اپنیاں بھیناں دھیاں دی سالگرہ منانا کیڑی حدیث اندر ہے؟ سالگرہ منانا کس قرآن دی آیت دے اندر ہے؟ انہاں دی سالگرہ منانا، جنم دن منانا یہ یہودیاں دے رواج نے، عیسائیاں دے رواج نے۔ ساڈے نزدیک تے قرآن و سنت دے نزدیک تے سالگرہ منانی جائز نہیں، تے اسی نبی پاک علیہ السلام دی پیدائش دا دن کیویں منا سکنے ہیں؟ چونکہ نبی پاک دی زندگی اندر 63 دفعہ آپ دی پیدائش دا دن آیا تے نبی پاک نے نہیں منایا، تو سیدنا حضرت ابو بکر صدیق نے نہیں منایا۔ ربیع الاول اندر جو معاملے کیتے جاندے نے، حضرت ابو بکر صدیق نے معاملے نہیں کیتے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ معاملے نہیں کیتے۔ اس طرح چراغا کرنا، جھنڈیاں لگانا، ڈھول بجانا، اور اللہ معاف فرمائے ڈھول دی ٹھاپ تے ڈانس کرنا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر یہ معاملے نہیں ہوئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، اور موجودہ دور دے اندر حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے دور دے اندر یہ معاملے نہیں ہوئے۔ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ بڑے بڑے مجدد گزرے نے، عالم گزرے نے، انہاں دے دور اندر یہ معاملے نہیں ہوئے۔ تو اسی یہ کہنے ہیں کہ اسی نبی پاک علیہ السلام نال بڑی محبت کرنے ہیں، اور اسی نبی پاک علیہ السلام دی بڑی عقیدت کرنے ہیں، چونکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک نال محبت اور لوگاں دی عام انساناں دی نبی پاک نال محبت مل کے بولو اس محبت دا مقابلہ ہو سکتا نہیں ہو سکتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک نال محبت اور عام آج دے دنیا دے لوگاں دی محبت یہ موازنہ کیتا جا سکتا نہیں۔ یعنی نبی پاک علیہ السلام دے صحابہ رسول دی جو نبی پاک علیہ السلام نال محبت ہے، اج دے دور اندر نہ اس محبت نو ماپیا جا سکتا ہے، نہ اس محبت نو تولیا جا سکتا ہے، نہ کوئی ایسا پیمانہ ہے جہدے نال اس محبت نو ماپیا جائے، نہ کوئی ایسا میزان کنڈا ہے جہدے نال اس محبت نو تولیا جائے۔ تو احباب گرامی قدر، حالانکہ جیڑیاں قرآن دیاں آیات پڑھ کے ایک چراغا ثابت کیتا جاتا ہے، جلوس ثابت کیتے جاندے نے، اور اللہ معاف فرمائے جھنڈیاں ثابت کیتیاں جاندیاں نے، کیا ایک قرآن دیاں آیتاں حضرت ابو بکر صدیق نو سمجھ نہیں آئیاں، حضرت عمر رضی اللہ تعالیٰ نو سمجھ نہیں آئیاں، حضرت عثمان نو سمجھ نہیں آئیاں، شیر خدا حضرت علی المرتضی نو سمجھ نہیں آئیاں، حضرت حسین، حضرت حسن، حضرت امیر معاویہ، سیدہ فاطمہ نو سمجھ نہیں آئیاں، سیدہ عائشہ نو سمجھ نہیں آئیاں۔ تو احباب گرامی قدر، دین نو کھلونا نہیں بنانا چاہیے، دین نو مذاق نہیں بنانا چاہیے۔ دین جویں مرضی انسان توڑ مڑوڑ لوے،
دین دا ایک مزاج ہے. اسی یہ معاملے اس واسطے نہیں کرتے کہ بھائی صحابہ نے یہ کام نہیں کیتے, صحابہ نے یہ معاملے نہیں کیتے تو کہندے نے جی ویکھو جی یہ سڑدے نے سوائے ابلیس کے سب خوشیاں منا رہے ہیں جی اسی کیوں منانے ہیں. جے انہاں نوں پوچھیا جائے نا کہ تسی کیوں مناندے ہو, کہندے نے جی ابو لہب نے منایا. اعوذ باللہ من الشیطان الرجیم. او بھائیو ابو لہب دی گل نہ کرو, سانو حضرت ابو بکر صدیق تو بخاؤ. اسی کام حضرت ابو بکر صدیق والے کرنے نے کہ ابو لہب والے کرنے نے. نبی پاک علیہ السلام نے فرمایا علیکم بسنتی, آپ نے فرمایا میری سنت لازم پکڑو, وسنت الخلفاء الراشدین المہدیین, تے میرے خلفاء راشدین میرے صحابہ دی سنت لازم پکڑو. جو میرے تو ملے انہوں قبول کرو, جو میرے صحابہ تو ابو بکر عمر تو عثمان تو میرے اصحاب تو جو ملے وہ قبول کر لو. اور میرے پیارے بھائیو سوائے کیا اے کہنا کہ جی ابو لہب نے منایا سی اس واسطے منانے ہیں, او بھائی ابو لہب دی گل دین نہیں. حضرت ابو بکر صدیق نے جو نبی پاک تو لیا وہ دین ہے, وہ اسلام ہے. پھر یہ کیا جاتا ہے جی سوائے ابلیس کے سب خوشیاں منا رہے. میں یوٹیوب تے اللہ معاف فرمائے کلپ سنتا رہنا, سب دیاں باتاں سنی دیاں نے. بندے نو اپنا ایک موقف اور اپنی ایک رائے ایک دائرے اندر رہ کے پیش کرنی چاہیے کہ بندہ اپنی زبان جے مولویاں دی زبان گندی ہو جائے گی تو عام لوگوں کا کی بنے گا. جے مولویاں دی زبان تو گالی گلوچ شروع ہو جائے گی, ممبر رسول دا تقدس ختم ہو جائے گا, تو پھر عام لوگوں کا کی بنے گا. کہندا سوائے ابلیس کے سب خوشیاں منا رہے ہیں. وہ اس لفظ سے غور کرو تسی کی کہہ رہے ہو, ان الفاظ سے غور کرو تسی کی کہہ رہے ہو, اور اے تہاڈا جملہ کتھے کتھے جا کے لگدا ہے. حضرت امام شافعی دے دور اندر ایک کام ہوئے جو ہن ربیع الاول چ ہوندا ہے. حضرت امام شافعی دے دور تے نہیں ہوئے, امام مالک رحمہ اللہ دے دور تے نہیں ہوئے, امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ دے دور تے نہیں ہوئے, حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دور نہیں ہوئے, حضرت پیر عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ دور نہیں ہوئے, مجدد الفسانی دور نہیں ہوئے. تے اے کہنا کہ سوائے ابلیس کے سب خوشیاں منا رہے ہیں, دسو یہ تہاڈے الفاظ کتھے جا کے لگدے نے؟ اے اپنے لفظاں تے غور کر لو, اپنے منہ چوں نکلنے والے الفاظ تے غور کر لو. ایویں نہیں لوگ سیانے کہندے کہ بندے نو دھیان نہ بولنا چاہیے, کدی بولے ہوئے الفاظ غلط نکلتے ہیں تو بڑی دور تک انسان نو پہنچا دیندے نے. تو احباب گرامی قدر اے حقائق بر مبنی گلاں جڑیاں میں تواڈے پیش خدمت کر رہے ہاں. اسی نبی پاک نال بڑا پیار کرنے ہاں, لیکن اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت اندر جو معاشرے اندر ہوندا ہے اسی انج اس واسطے نہیں کرتے کہ سانو بھائی نبی پاک تو نہیں ملیا, سانو نبی پاک دے صحابہ تو نہیں ملیا, سانو بھائی اولیاء اللہ تو نہیں ملیا. جے اسی گل کریے نا بھائی جے ساڈے کولوں کوئی گل تے عمل کرانا ہے تے قرآن دی آیت پیش کرو. سانو کسے گل تے عمل کرانا نا او بھائی نبی پاک دی کوئی حدیث پیش کرو, کسے محدث امام دی کوئی صحیح قول پیش کرو. اسی تے بھائی قرآن دیاں آیات دے قائل ہاں, نبی پاک علیہ السلام دیاں احادیث دے قائل ہاں. سانو کوئی گل منانی ہے نا تے قرآن دی آیت پیش کرو, سانو کوئی گل منانی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پیش کرو. یہی ساڈا جرم ہے. اس جرم دی وجہ تو سانو اولیاء اللہ دا گستاخ ہے. جے نبی پاک دی سنت دی گل کریے نا, حدیث دی گل کریے, بھائی نبی پاک دی حدیث دی موجودگی اندر کچھ نہیں, کہندے لو اے اولیاء اللہ دے گستاخ نے, اے اولیاء اللہ نوں نہیں مانتے. او بھائی جے نبی پاک دی حدیث تے عمل کردے ہاں, جے گستاخی اولیاء اللہ دا فتویٰ ساڈے تے لگدا ہے اسی یہ فتویٰ قبول کرن لئی بھائی تیار ہاں, کیونکہ نبی پاک دی موجودگی اندر ویکھو اسی حضرت عیسیٰ علیہ السلام نال پیار کرنے ہیں کہ نہیں, حضرت موسیٰ علیہ السلام نال پیار کرنے ہیں کہ نہیں, تے اسی اپنے آپ نو موسوی کہلاندے نہیں. حضرت عیسیٰ علیہ السلام نال پیار کرنے ہیں تے اپنے آپ نو عیسائی کہلاندے نہیں. اسی نبی پاک نال پیار کرنے ہیں تے اپنے آپ نو محمدی کہلانے ہیں, سر فخر نال بلند کرنے ہیں. او بھائی کسے عام نبی دی موجودگی اندر اسی او دے وال نسبت کرنی قبول نہیں کرتے, تے نبی پاک دی موجودگی اندر کسے غیر نبی وال اسی نسبت کیویں برداشت کرنے ہیں؟ اسی نہیں برداشت کرتے. اوے اسی محمدی ہاں کیونکہ اسی کلمہ پڑھیا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا. اے سی ڈی بن رہی ہے, نٹ تے چڑھ دے گی. میں کوئی اللہ معاف فرمائے بند کمرے اندر گل نہیں کر رہا. میرے پیارے بھائیو ان دلائل تے غور کرو. اگر ان دلائل تے غور کر کے اگر کوئی رہندی کھندی کوئی اور مسئلہ کوئی سوال ہے تو میں الحمدللہ سکھان نو تیار ہاں, دسن نو تیار ہاں. ہر مشکل تے ہر سوال دا
جواب دین واسطے احباب گرامی قدر تیار ہاں، لیکن میرے پیارے بھائیو دین نو مذاق نہ بناؤ، دین نو کھلونا نہ بناؤ۔ آؤ لوگو، اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر کی فرمایا ہے، سنیے ذرا اللہ دا قرآن۔ اللہ فرما رہے ہیں اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا او لوگو اے قرآن پاک دی آیت سمجھ لو، جن نے قرآن دی آیت نو نہیں سمجھیا انہیں اللہ دی توحید نو نہیں سمجھیا، جن نے قرآن دی آیت نو نہیں سمجھیا انہیں اللہ پاک دے دین نو نہیں سمجھیا۔ اے قرآن دی سورہ توبہ دی آیت سمجھ آ جائے، اللہ دا دین سمجھ آ جائے، اے قرآن دی سورہ توبہ دی آیت سمجھ آ جائے تے نبی پاک دا منصب رسالت سمجھ آ جائے، نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد سمجھ آ جائے۔ اے قرآن دی سورہ توبہ دی آیت تسی بڑے بڑے علماء کو سنی ہوئے گی تے سن دے رہو گے، لیکن میں اس آیت اندر اللہ پاک نے 8 گلاں بیان کی دیاں نے تے نبی پاک علیہ السلام دے 1 2 3 4 نبی پاک علیہ السلام دے منصب اللہ پاک نے اس قرآن دی آیت اندر بیان فرمائے نے۔ کل گلاں اللہ پاک نے قرآن پاک دی اس آیت اندر 8 بیان کیتیاں نے، 4 نبی پاک دے منصب بیان کیتے نے، 4 نبی پاک علیہ السلام دیاں شاناں بیان کیتیاں نے۔ آئیے میں سب تو پہلے اس قرآن دی آیت دا عام ترجمہ بیان کراں، ایدی میں تفسیر بیان کراں، ایدی میں توضیح بیان کراں۔ فرمایا لقد البتہ تحقیق جاء آگے رسول رسول جاءکم تمہارے پاس رسول آ گئے، پہلے فرمایا جا گئے، پھر فرمایا جاءکم تمہارے پاس آ گئے، پھر تیجے نمبر دے فرمایا رسول تمہارے پاس رسول آ گئے، من انفسکم تیجی گل اللہ نے آکی ہے من انفسکم تواڈے چوں رسول آ گئے، جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم۔ نبی پاک علیہ السلام دا کوئی امتی پریشان ہو جائے، نبی پاک دا کوئی امتی دکھی ہو جائے، نبی پاک دا کوئی امتی پریشان ہو جائے، نبی پاک علیہ السلام دی پریشانی نو بڑا محسوس کردے نے۔ مسلمانہ دا پریشان ہونا نبی پاک علیہ السلام بڑا محسوس کردے نے۔ 4 گلاں اللہ پاک نے بیان کر دیتیاں نے، عزیز علیہ ما انتم حریص علیکم۔ نبی پاک علیہ السلام دے دل اندر اس بات دی بڑی حرص ہے، نبی پاک دی دل اندر اس گل دی بڑی تڑپ ہے، نبی پاک علیہ السلام اس گل دے بڑے لالچی نے کہ لوگاں نو اللہ دی جہنم تو کٹ گئے تے اللہ دی جنت تک پہنچایا جائے، لوگاں نو شرک تو کٹ گئے اللہ دی توحید نال جوڑیا جائے، لوگاں نو بدعت تو کٹ گئے تے اللہ دی سنت نال جوڑیا جائے۔ عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین، مومنوں کے لیے رؤوف، مومنوں کے ساتھ بڑا پیار کرنے والے ہیں، مومنوں کے ساتھ نبی پاک علیہ السلام بڑی محبت کرنے والے ہیں۔ بالمؤمنین رؤوف الرحیم، کہ انسانیت نبی پاک علیہ السلام بہت بڑا رحم کرنے والے نے، انسانیت نبی پاک علیہ السلام بہت بڑا رحم کرنے والے نے۔ اور لوگوں 8 گلاں نبی پاک نے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے بارے 8 باتاں اللہ پاک نے اس قرآن دی ایک آیت اندر بیان کر دیتیاں نے، 4 منصب بیان کیتے نے نبی پاک دیاں، 4 شاناں بیان کیتیاں نے۔ آئیے میں دی تفسیر بیان کرا۔
کم آ گئے کم تمہارے پاس رسول من انفسکم تواڈے جو رسول آ گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سب تو بڑی شان آپ دی رسالت ہے منصب رسالت نبی پاک دی مقام چوں سب تو بڑا مقام ہے منصب رسالت تے اللہ نے نبی پاک نو فائز فرمایا ہے اے اللہ پاک دا نبی پاک نو فائز کرنا منصب رسالت دے اوتے اے نبی پاک دی سب تو بڑی عظمت ہے اے اللہ دے پیغمبر دی سب تو زیادہ شان ہے اے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سب تو اونچا مقام ہے فرمایا جاءکم تمہارے پاس آ گئے رسول آ گئے اے نہیں آکھیا تواڈے کول نور آ گیا اے نہیں آکھیا تواڈے کول نور من نور اللہ آ گیا نعوذ باللہ استغفر اللہ او لوگو میرے گناہگار دے دلال دے غور کرے آجے او جڑا نور ہوندا ہے اونوں بھوک نہیں جے لگدی جڑا نور ہوندا ہے او دی ماں نہیں جے ہوندی جڑا نور ہوندا ہے او دی باپ نہیں جے ہوندا جڑا نور ہوندا ہے اللہ اکبر کبیرہ اونوں پخانا نہیں جے ہوندا جڑے ساڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام جڑے ساڈے چوں آئے نے فرمایا نبی پاک علیہ السلام دے باپ دا نام عبداللہ نبی پاک دی ماں دا نام آمنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھوک بھی لگدی ہے نبی پاک نو پیاس بھی لگدی ہے اللہ اکبر کبیرہ تے نبی پاک علیہ السلام بیت الخلا اندر بھی جاندے نے آپ نو حاجت بھی ہوندی ہے تے نبی پاک دی عظمت کنی ہے نبی پاک نو بھوک لگدی ہے جے نبی پاک نے کھانا کھادا ہے تے اللہ پاک نے نبی پاک دے کھانے نو سنت بنا دیتا ہے جے نبی پاک بیت الخلا گئے نے تے بیت الخلا نو اللہ پاک نے نبی پاک دی سنت بنا دیتا ہے دسیا کہ بسم اللہ پڑھ کے کھانا ہے دسیا کہ اپنے سجے ہاتھ نال کھانا ہے دسیا کہ اپنے طرفوں کھانا ہے جے نبی پاک بیت الخلا گئے نے تے نبی پاک نے بیت الخلا جندان دی دعا پڑھ دیتی ہے نبی پاک دا بیت الخلا اندر بھی جانا اللہ پاک نے دین بنا دیتا ہے اللہ پاک نے سنت بنا دیتا ہے اللہ پاک نے شریعت بنا دیتا فرمایا جاءکم رسول نبی پاک دا منصب رسالت فائز ہونا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سب تو بڑی شان ہے آئیے میں صحیح مسلم جے نبی پاک دی حدیث پڑھنا میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے اس صحابی دی ملازمہ لونڈی ہے تے صحابی دیاں بکریاں چار دیے سنو لوگو نبی پاک دا منصب رسالت ہونا کنا اونچا نبی پاک دا مقام ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی دی لونڈی ملازم ہے تے صحابی دیاں بکریاں چار دیے اے لونڈی صحابی دی جڑی ہے جنگل چ گئی ہے بکریاں چار رہی ہے بکریاں چار دیاں جنگل دا ایک درندہ جڑا اے دی ایک بکری نو کھا جاندا ہے اللہ اکبر کبیرہ اے لونڈی عورت جڑی ہے بکریاں چار دیاں فارغ ہو کے بکریاں گھر لے کے چلی گئی ہے نبی پاک دے صحابی نے ویکھیا ہے کہ بکریاں جو ایک بکری کاٹے تے اس لونڈی لڑکی نو پوچھیا صحابی رسول نے کہ ایک بکری کتے وے اس لونڈی مسلمہ اس لونڈی نے سچ بولیا تے کہندی ہے ایک بکری بھیڑیا کھا گیا ہے بکریاں چرا رہی ساں تے جنگل دا بھیڑیا کھا گیا ہے اس صحابی رسول نو غصہ چڑھیا تے انہیں لونڈی دے منہ تے تڑپ کر کے تھپڑ مار دیتا ہے تھپڑ صحابی رسول نے لونڈی نو مار دیتا ہے ملازمہ نو مار دیتا ہے ان صحابی نو ضمیر ملامت کرن لگ پیا کتے اے لونڈی اللہ پاک دی بارگاہ اندر میری شکایت نہ لا دے تے میرا کی بڑھے گا اے لونڈی کے اللہ پاک دی بارگاہ اندر قیامت نو شکایت لا دے گی تے میرا کچھ نہیں بننا فکراں پہ گئیاں نے ضمیر اندر دا اندر ملامت کردا جا رہا ہے اور کسے تے ظلم کرن لگیا سوچی نکا جیا بچہ اگر دی ماں کوئی نہیں ہوتا باپ کوئی نہیں تے تیرے گھر رہندا تے تو تے ظلم نہ کریا کر کئی بچیاں یتیم ویکھیاں گئیاں نے اللہ دی قسم میں ایک یتیم بچی دا واقعہ کی تانوں سناواں چھوٹی جی بچی ہے او دی ماں بھی فوت ہو گئی ہے
اس دا باپ بھی فوت ہو گیا ہے تے لوگاں نے خدمتاں کر کے بچی دا نکاح کیتا ہے اج وہ بچی جڑی ہے بچیاں والی ہے تے او دے سسرال والے او تے بڑا ہی ظلم کردے نے نہ او دا باپ ہے نہ او دی ماں ہے ساڈے گھر آ کے کہندی ہے قاری صاحب میرا کوئی بھی نہیں میرا سہارا بن جاؤ او لوگو یتیم بچیاں دے سہارے بنو اللہ نے تانوں ہاتھ والی طاقت عطا کیتی ہے کتے اس ہاتھ نال یتیماں دے ظلم نہ کریا جے کسے دا ہاتھ دے نال کسے نو تھپڑ نہ ماریا جے نبی دے صحابی نے لونڈی نو تھپڑ ماریا تے فکراں پہ گئیاں نے ٹردا ٹردا میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول نبی دا صحابی ٹر گیا ہے ساری گل جا کے سنائی ہے کہ بھیڑیا جانور ایک بکری کھا گیا تے میں لونڈی دے منہ تے تھپڑ ماریا ہے اللہ دے نبی جی ادا کچھ کر لو مینوں بڑی فکر لگ گئی ہے پل دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مینوں موت آ جائے گھڑی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے میں دنیا تو چلا جاواں نبی پاک نے فرمایا او لونڈی نو بلا کے لیا صحابی رسول نے لونڈی نو بلایا تے اپنے سامنے بالیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دو سوال کیتے نے اس لونڈی نو نبی پاک نے پوچھیا دس اللہ کتے وے دس اللہ کتے وے تے لونڈی بول کے کی آندی ہے فی السماء الرحمن علی العرش استوى بول کے آندی ہے اللہ آسمان تے وے اللہ آسمان دیاں بلندیاں تے وے اللہ اکبر کبیرہ انہیں بڑا سونا جواب دیتا نبی پاک دا چہرہ خوشی دے نال کھل گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ حشاش بشاش ہو گیا ہن اس لونڈی نے اے نہیں کیونکہ اللہ دا علم ہر جگہ دے وے اللہ دی قدرت ہر جگہ دے وے اللہ دی پاور تے اللہ دی طاقت ہر جگہ دے وے ذات دے لحاظ اللہ دی ذات آسمان دے رہے انہیں تھے کئی لوگ رب دے لحاظ نال بھی اللہ دے بارے بھی کئی لوگ عقیدے اندر گمراہ ہو گئے کوئی کہندا گل چ اللہ کوئی کہندا پھل چ اللہ کوئی کہندا پیر چ اللہ کوئی کہندا سائی چ اللہ کوئی کہندا ملنگ چ اللہ اے لوگ کوئی پھل چ اللہ کوئی گل چ اللہ کوئی پیر چ اللہ کوئی مرید چ اللہ اے لوگ رب دے بارے بھی گمراہ ہو چکے نے بلکہ رب دا قرآن کی کہندا الرحمن علی العرش استوى اللہ پاک آسمان تے رب دی قدرت ہر جگہ تے نلے سے لونڈی نے نبی دے سوال دا جواب صحیح دیتا ہے تے نبی پاک نے فرمایا دس میں کون دس میں کون تے پتہ کی آندی ہے اے منصب رسالت نبی پاک دا کڈا اونچا مقام ہے جاءکم رسول اے دی میں تفسیر بیان کرنا اللہ دے بعد نبی پاک نے پوچھا دس میں کون تے کئی کہندی ہے انت رسول اللہ اللہ دے پیغمبر تسی اللہ دے رسول ہو اللہ دے پیغمبر تسی لونڈی ملازم ہے اللہ اکبر کبیرہ تے اونے کی کیا تسی اللہ دے رسول ہو منصب رسالت دی گل کیتی ہے نبی پاک دی رسالت دی گل کیتی ہے سبحان اللہ تے نبی پاک نے دو گلاں دیاں سن کے نا دو سوالاں دا جواب سن کے تے نبی پاک نے مہر پتہ کی لائی ہے نبی پاک نے صحابی نو آکھیا اے مومنہ ایمان والی ہے میرے صحابی انو آزاد کر دے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ تحقیق تواڈے کول آ گئے نے رسول تواڈے اندروں ہی آ گئے نے رسول سبحان اللہ او لوگو نور نہیں جے او لوگو نور نہیں جے رب دے نور دے وچوں نور نہیں جے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے رسول نے اللہ دے رسول نے ایدی دوسری دلیل کی ہے آئی ایم ایس صحیح بخاری پڑھا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ صلح حدیبیہ ہویا ہے صلح حدیبیہ دیاں شرائط لکھیاں جا رہیاں نے صلح حدیبیہ دیاں شرطاں لکھیاں جا رہیاں نے اللہ اکبر کبیرہ شرطاں بڑیاں شرطاں نے گل شارٹ کٹ کراں شرطاں لکھیاں جا رہیاں نے اگر کوئی کافر تواڈے کول مسلمان ہو کے آ جائے تو سانو واپس کرنا ہے تے اگر تواڈا کوئی مسلمان ساڈے کافراں دے کول آ جائے تے اساں واپس نہیں
نہیں کرنا. تے حضرت عمر رضی اللہ تعالی بڑے دلیر سن, کہنے لگے اللہ دے پیغمبر اسی انہاں دے تھلے لگے ہاں, اسی تھلے لگے کیوں جڑی تحریر پہ لکھنے ہاں, اللہ دے پیغمبر اسا تھلے نہیں لگنا. اسی حضرت عمر نو اللہ نے ایک بڑی کڑکدار روح بار آواز دیتی سی, ایویں نہیں کیا جاتا دعائے مصطفیٰ, ایویں نہیں کیا جاتا جس گلی چ عمر گزر جاتا سی شیطان اور راہ ہی چھڑ جاتا سی. حضرت عمر دے مسلمان ہون دے نال اللہ نے اسلام نو بڑی فوقیت عطا فرمائی ہے, بڑی قوت عطا فرمائی ہے. لیکن حضرت عمر دے جذبات نبی پاک نے سنے نے, تے سارے جذبات حضرت عمر دے سن کے تے نبی پاک پتہ کی آندے نے, آپ فرماندے نے میں اللہ دا رسول ہاں, میں اللہ دا رسول ہاں. جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان تو حضرت عمر نے گل سنی ہے, حضرت عمر دے سارے جذبات ٹھنڈے ہو گئے نے. تے جاننا عمر تو جاننا ہے میں رب دا رسول ہاں, تے میں اپنی مرضی دے مطابق نہیں بولدا, میں تے رب دی مرضی دے مطابق بولنا. اللہ اکبر, میں تے اللہ دے حکم دے مطابق بولنا. سبحان اللہ, میں رب دا رسول ہاں. جدو حضرت عمر نے نبی پاک دی زبان تو گل سنی ہے نا کہ میں رسول ہاں, اللہ اکبر, تے حضرت عمر خاموش ہو گیا, حضرت عمر دے جذبات ٹھنڈے ہو گئے. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ساری شان چوں سب تو بڑھ کے نبی پاک دی شان ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی منصب رسالت ہے, نبی پاک دا رب العالمین دا رسول ہونا ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام دی رسالت دی موجودگی اندر کسے نبی دی کوئی بات نہیں چل سکتی, کسے پیر دا کوئی قول نہیں چل سکتا, کسے امام دی امامت نہیں چل سکتی, کیونکہ اس نبی دی موجودگی اندر اور سانو کسے ہور پاسے جان دی لوڑ, وہ سارے دے بولو کسے اور پاسے جان دی لوڑ نہیں. تاں تے اسی اپنی محبت دا اظہار کرنے آ, سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی, سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی. اللہ کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گئے, ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گئے. دینی دنیاوی گلا سبے سمجھا گئے, لوڑ نہیں رہن دیتی ارا پرا جان دی. او جگ اتے تم پہ گئی نبی سلطان دی, جناب محمد. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آؤ لوگوں میں اگلے پاسے اگلے حصے کا ترجمہ بیان کراں. فرمایا عزیز علیہ ما عنتم, اور نبی پاک علیہ السلام دا کوئی امتی پریشان ہو جائے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کسے امتی دی بیٹی فوت ہو جائے, اللہ رحم فرمائے نبی پاک دے کسے امتی دا ایکسیڈنٹ ہو جائے, اللہ رحم فرمائے نبی پاک دے کسے امتی نو دکھ پہنچ جائے, بیماری پہنچ جائے, نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑی پریشانی محسوس کرتے ہیں, نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑا دکھ محسوس کرتے ہیں, نبی پاک علیہ السلام بڑی تکلیف محسوس کرتے ہیں. یار کنا دکھ محسوس کرتے ہیں سنیے ذرا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ 9 بیٹیاں دے باپ نے. اللہ پاک نے انہوں 9 بیٹیاں تے ایک پتر جعفر عطا فرمایا. کنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام امتیاں دے دکھ نو نبی پاک کنہ محسوس کردے نے. اللہ اکبر, امتیاں دی پریشانی نبی پاک کنی پریشانی محسوس کردے نے. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ 9
بیٹیاں دے باپ نے، ایک کوئی پتر اللہ پاک نے جابر عطا فرمایا ہے۔ ذرا ٹک ٹکی باندھ کے تے اکھاں کھول کے تے کنا دیاں کھڑکیاں کھول کے تے اکھاں کھول کے میرے ال غور کرنا۔ میں حدیث بخاری شریف دی پیا پڑھنا۔ حضرت عبداللہ احد دے میدان چ چلے گئے تے لڑدے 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 جان لگی اپنے پتر جابر نو کہہ گیا میرے بیٹا میریاں نوتیاں دا خیال کریں، اپنیاں نو بھیڑاں دا خیال کریں، ویکھی انہاں دی خدمت کریں تے انہاں نال پیار کریں تے بڑا قرضہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے سر دے وے۔ مقرود نے قرضہ چھڈ کے میدان جہاد اندر چلے گئے، لڑدے لڑدے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے۔ احباب گرامی قدر شہادت تو بعد آخرکار باپ دی محبت ایک باپ دی محبت ہویا کر دی ہے، اے باپ دا پیار ایک باپ دا پیار ہویا کر ہے۔ اللہ دی قسم ہے جنہ دے باپ نہیں انہاں دا منہ ترسدا ہے ابو جی کہندے ہاں، انہاں دا منہ ترسدا ہے باپ کہندے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ میں صدقے دل نال دعا کرنا آمین کہہ دیو۔ اللہ جنہ دے باپ ٹر گئے نے یا جنہ دیاں مائیاں ٹر گئیاں نے، جنہ دے پیارے ٹر گئے نے، اللہ انہاں دیاں قبراں نوں نور نال منور فرما۔ آؤ لوگو جس ویلے جابر رضی اللہ تعالیٰ عنہ بڑے اداس پھر دینے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بڑے غم زدہ بڑے بجے تے بڑے پریشان تے چہرہ اتریا۔ اللہ اکبر تے دسن والیاں نبی پاک نے دسیا کہ اللہ دے نبی جابر بڑا پریشان ہے، بڑا اداس ہے، بڑا غمگین ہے، بڑا خاموش ہے، بولدا ہی نہیں، گل ہی نہیں کردا تے چہرہ بڑا بجیا۔ آپ نے فرمایا جابر نو میرے کول بلاؤ۔ حضرت جابر نبی پاک دے سامنے لے آگے بٹھایا گیا۔ آپ نے فرمایا جابر کی گل ہے؟ میں مرنا باپ دی محبت ہویا کر دی ہے، پر فقط تکلم کفا۔ اور جابر تو خوش ہو جا، جنت وچ تیرے باپ نہ رب نے گلاں کیتیاں نے تے سارے پردے ہٹا کے گلاں کیتیاں نے۔ اللہ نے تیرے باپ نو جنت بھی عطا کی دی ہے تے سارے پردے ہٹا کے اللہ پاک نے تیرے باپ، بخاری دے لفظ نے فقط تکلم کفافا، سارے پردے ہٹا کے اللہ تبارک و تعالی نے حضرت عبداللہ سے باتیں کی اور حضرت عبداللہ سے اللہ ہم کلام ہوئے۔ احباب گرامی قدر جڑی میں گل سنانی چاہنا تے نبی پاک علیہ السلام نو فکر کنا اپنی امتیاں دا دکھ کنا محسوس کردے نے۔ حضرت جابر رضی اللہ تعالی دے کول تھوڑیاں جیاں کھجوراں نے تے باپ نے قرضہ لوکاں دا دینا تے لوکی پتر نو ہن پچھوں تنگ کردے نے، لوکی پتر نو ہن پچھوں پریشان کردے نے تے حضرت جابر بڑے غریب نے، 9 بھیڑاں دی خدمت کرن، انہاں دی راشن پانی دا بندوبست کرن کے قرضہ لان، لیکن جدوں نیتاں کھوٹیاں ہو جان تے بڑے بڑے امیر قرضہ دین تو رہ جاندے نے، جدوں نیتاں وچ اخلاص آ جائے تے بڑے بڑے غریب رب دی قدرت نال قرضہ ادا کر لیندے نے۔ سب کچھ نیت منحصر ہے، کھوٹی نیت والے ہمیشہ کھوٹے ہی رہندے نے تے سونی نیت والے ہمیشہ سونے ہی رہندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ نیتاں دا اخلاص جڑا نا اے دی اللہ بڑی برکت پاندے نے تے نیتاں نو اللہ بڑا بھاگ لاندے نے۔ اللہ اکبر۔ حضرت جابر دے کول تھوڑیاں جیاں کھجوراں نے تے ایک یہودی جڑا نا بڑا ہی تنگ کردا ہے، بڑا ہی پریشان کردا ہے، کردے دے معاملے اندر بڑی تکلیف دیندا ہے۔ حضرت جابر دی اللہ بڑے دکھی ہو گئے نا، نبی پاک علیہ السلام کو لائے، آگے کہنے لگے اللہ دے پیغمبر جڑا فلانا یہودی ہے نا وہ بڑی تکلیف دیندا ہے، بڑا پریشان کردا ہے۔ اللہ دے نبی میں بڑا دکھی ہو کے تواڈے کول آیا، ہائے ہائے میں صدقے جا امام الانبیاء جناب محمد، اے درود پڑھ کے سینے ٹھنڈ پا دیو، بہار پا دیو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام یار گل سنیا دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جا جابر جا کے جڑیاں تے کو کھجوراں نا نکے نکے ڈھیریاں بنا دے، نکیاں نکیاں 10-12 کھجوراں دیاں تھوڑی تھوڑی ڈھیریاں بنا دے۔ حضرت جابر آئے تے ڈھیریاں بنائیاں تے نبی پاک فرماندے نے چل میں تیرے پیچھے آنا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آئے تے انہاں نکیاں نکیاں ڈھیریاں کھجوراں دیاں بناتیاں نے،
نبی پاک آئے تے کھجوراں دیندے جا رہے نے اور لوگوں کسے غریب نال چل پینا بھی بڑا وڈا اجر ہے خدا دی قسم جڑا کوئی ماڑا چودھری ہو اور میں تانوں خدا دا واسطے کہنا کوئی یتیم تواڈے ویڑے تے آ جائے تواڈے ڈیرے تے چل کے کوئی غریب آ جائے نہیں او دے پیچھے برادری نہیں او دے پیچھے کنبا نہیں او دے پیچھے 100 ووٹ نہیں او دے پیچھے 500 ووٹ او چودھری ہو او دے پیچھے نہ جایا کرو جے مگر 500 ووٹ ہون او دے پیچھے تے سارے چودھری جاندے نے مزہ ایسا گل ہے جے پیچھے ایک ووٹ بھی نہیں ہے یتیم ہے غریب ہے تیرے ڈیرے تے چل کے آ گیا ہے تے انہاں انکار نہیں کرنا او دے نال چل پینا اے نبی پاک دی سنت ہے اے او دے نال چل پینا اے نبی پاک دا طریقہ ہے خالی نبی پاک دی سیرت نو سنن دا کی فائدہ تے وچوں کردار نہیں کرنا جے بھی تو تربیتی گل نہیں کرنی اور یتیماں غریباں مظلوماں نال ٹر جانا تے چل پینا نبی پاک دی سنت ہے اے یتیم نبی پاک کول آیا جابر اللہ اکبر باپ ٹر گیا تے آیا نبی پاک کول بڑا دکھ لے کے تے درد لے کے نبی پاک نے درد کنا محسوس کیتا ہے آپ علیہ السلام فرماندے نے ٹھیریاں چل کے بنا تے میں تیرے مگر ہونا حضرت نبی پاک ٹھیریاں کول آ گیا تے انہیں اللہ اکبر نبی پاک ٹھیریاں چو کھجوراں چک چک کے دے جا رہے نے سب قرضہ لین والے مو گئے تے کھجوراں دیاں ٹھیریاں اوتھے دیاں اوتھے ہی نے ہائے میرے اللہ سب ٹھیریاں جڑیاں نے اوتھے دیاں اوتھے تے قرضہ لین والے ختم ہو گئے تے نبی پاک علیہ السلام نے دیکھو ہن نبی پاک نے پتہ کیا گیا آپ نے فرمایا جابر کتے اپنا عقیدہ خراب نہ کر لیں سنو ذرا جابر کتے اپنا عقیدہ خراب ایتھے دو گلاں نے ایک منصب رسالت دی گل بھی ہے تے ایتھے نبی پاک علیہ السلام اپنے امتیاں دے درد نو کنا محسوس کردے نے دو باتاں اللہ نے ایکو حدیث جمع کر دتیاں نے ایک تے نبی پاک اودا درد نبی پاک دے دل دے اندر ہے تے درد لے کے نبی پاک ٹر پے نے او دے گھر ٹر گئے نے او دا درد نبی پاک نے ونڈیا ہے تے او دے قرضے دا بوجھ نبی پاک نے ہلکا کر دیتا ہے تے ہن جدوں سارے ٹر گئے نے تے کھجوراں دیاں ٹیڑیاں اوتھے نے نبی پاک دل چاہے کتے جابر دا عقیدہ خراب نہ ہو جائے جابر اے سارا کچھ جو بھی میں کیتا ہے اے جو کچھ ہو گیا ہے اے برکتاں اللہ والوں پیاں نے میں تے اللہ دا رسول ہاں اللہ نے مینوں منصب رسالت فائز کر دیتا ہے اللہ اکبر کبیرہ اکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم سبحان اللہ رب دا قرآن کہہ رہا ہے حریص علیکم اور نبی پاک نو اس گل دی بڑی فکر ہے کہ کتے میرا امتی رب دی جہنم اندر نہ چلا جائے اس گل دی بڑی فکر ہے کتے میرا امتی بدعتی نہ بن جائے اس گل دی بڑی فکر ہے کتے میرا امتی مشرک نہ بن جائے یہی وجہ نبی پاک نو اور یار اپنی امت دی کتنی فکر ہے نبی پاک رو رو کے دعا کردے نے اللہم امتی اللہم امتی اللہ میری امت نو معاف کر دے نبی پاک رو رو کے اپنی امت دی بخشش لی اللہ کو دعا کردے نے تے نبی پاک دی دعا دا نتیجہ کی نکلیا فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سبحان اللہ تے نبی پاک اپنی امتیاں دی رو رو کے رب کو دعا کردے نے تے او دا نتیجہ کی نکلیا اللہ فرماندے نے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ او سونیا تو میں رب اگے ہاتھ چک لینے تیرے ہتھاں دی لاج ہے اپنے امتیاں دے متعلق جویں جویں رب نو کہندا جائے گا تیرا رب اوویں اوویں کردا چلا جائے گا سبحان اللہ اللہ اکبر والا سوف یؤتیک ربک فترضی سبحان اللہ رب دا قرآن کہہ رہا کہ نبی پاک نو جہنم دے گڑے چوں کڈ کے انسانیت نو رب دی جنت دا حقدار بنان واسطے نبی پاک نو بڑی فکر ہے اور تسی بھی یہ فکر اپنے اندر پیدا کرو کسے نو بدعت چوں کڈ کے تے سنت وال لے کے آنا ہے کسے نو شرک تو کڈ کے تے توحید وال لے کے آنا ہے اور مسلمانوں انسانوں کلمہ پڑھنے والی عورتوں تے مردوں اگر یہ منصب تسی نہیں اپناؤ گے اگر یہ عقیدہ توحید تے عقیدہ سنت ہے
اور نبی علیہ الصلوۃ والسلام ورگے اگر تسی رب دے دین تے عمل نہیں کرو گے تے لوگوں تک دین نہیں پہنچاؤ گے، اور کیڑی مخلوق کیڑی قوم آ کے دین پہنچائے گی؟ اور جیڑی حسرت تے لالچ تے فکر نبی پاک نے میرے تیرے بارے اپنے دل چ پیدا کیتی ہے، سانو وہی فکر ایک دوجے دے بارے پیدا اے نہیں آکھنا چاہیے خصماں نو کھاندا تے کھائے، جدھر جاندا تے جائے، او چھڈو جی جیڑا جتھے کوئی لگا چنگا ہی لگا، ایڈا کفریہ بول، ایڈا غلط بول، ایڈا جاہل والا بول۔ بڑے بڑے سیانے بابے، دیندار بابے اور بڑے بڑے عقل مند، جیڑا بندہ سیاست جو وڑ جاندا ہے نا، وہ پھر کھڑک کے حق دی گل نہیں کر سکدا، انہوں پتہ ہے اتھوں ہی میں رہ جاؤں گا، کتے وہ ووٹر ناراض نہ ہو جائے، کتے وہ ووٹر ناراض نہ ہو جائے، کتے فلانا۔ او میرے پیارے بھائیو، نبی پاک نے اپنی سیاست چمکائی ہے، آپ نے ایسی سیاست چمکائی ہے جتوں مکے جو نبی پاک نو کڈیا گیا ہے اوتھے بھی نبی پاک نے توحید دا جھنڈا بلند کیتا ہے۔ جدوں توحید دا جھنڈا بلند کیتا ہے تے صحابہ نے نعرہ ماریا ہے، نعرہ تکبیر، ایڈا تسی نعرہ تکبیر، اللہ اکبر دے نعرے وج گئے نے جدوں نبی پاک نے توحید دا جھنڈا گڈیا ہے۔ اور لوگو کلے نبی پاک اس دنیا تے آئے نے، کلے دنیا تے آئے نے، پوری انسانیت تے چھا گئے نے، کلے آئے نے تے نبی پاک علیہ السلام دے ایک وقت ہے کہ جڑے نبی پاک دی جان دے دشمن نے وہ بھی ہتھیلیاں تے جانا رکھ گئے، نبی پاک دے پیچھے جانا قربان کرنے تیار ہو گئے۔ کیوں کہ نبی پاک علیہ السلام نے اس بات دی ہرس ہے کہ اللہ کتے میرا قومتی تیری جہنم نہ چلا جائے، اور یہ جو مقصد رسالت، اور نبی پاک جھنڈیاں لان نہیں جی آئے، جلوس کٹن نہیں جی آئے، بھنگڑے پار نہیں آئے، اے ڈول دی ٹھاپ تے رقص کرانا سے نہیں آئے، گھر جو اللہ دے کلو دین نو ماحول نہ بڑھاؤ، دین نو تماشا نہ بڑھاؤ تے کہندے ہو وہابی نہیں کردے، اوے اسی کیوں نہیں کردے؟ اور کیونکہ نبی پاک نے 13 سالہ زندگی نہیں کیتا، حضرت ابو بکر نے نہیں کیتا، اے بدعات اور خرافات اور نہ نبی دے صحابہ نے کیتے نے، اور نہ پیران پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے کیتے نے، اور نہ امام ابو حنیفہ نے کیتے نے، اور نہ مجدد الفسانی نے کیتے نے۔ اور اللہ دے کولو ڈر جاؤ، دین نو تماشا نہ بڑھاؤ۔ نبی پاک علیہ السلام اس بات دی فکر لے کے آئے نے، اور کتے میرا کوئی امتی رب دی جہنم دی پکڑ اندر نہ آ جائے۔ فرمایا عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اے نبی پاک مومناں نال بڑا پیار کردے نے، تے رحم پتہ نبی پاک کنا کردے نے؟ اینا نبی پاک رحم کردے نے یار کہ نبی پاک نماز پڑھا رہے نے تے جے نبی پاک علیہ السلام دے کنا وچ کسے بچے تے رون دی آواز پے گئی ہے نا تے نبی پاک نے نماز نو چھوٹیاں کر دیتا ہے، کتے بچے دے رون دی تکلیف اودی ماں نو نہ ہو جائے۔ ہائے ہائے ہائے، کتے بچے نو رون دی تکلیف اودی ماں نو نہ پہنچ جائے، اور اودی ماں نہ کتے پریشان ہو جائے۔ اور میرے تواڈے نبی تے ایڈے رحم والے نبی جے، اینا مومناں نال پیار کرنے والے تے رحم کرنے والے جے۔ اللہ ساڈے اس نبی تے کروڑوں درود و سلام دی بارش فرما۔ نبی پاک دی آمد دا مقصد سمجھو، اے قرآن دی سورہ توبہ جیڑی آیت تواڈے سامنے پڑھی ہے، اے دی تفسیر موجودہ دور اندر اور اج دے دناں اندر بیان کرنی بڑی ضروری سی۔ کنے حقائق کنیاں باتاں تسی سن چکے ہو، اللہ کولوں دعا ہے اللہ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔